صحیح البخاری دی حدیث کا ترجمہ جو میں اختصار نال بیان کرنا چاہاں گا تھوڑے جن منٹاں اندر۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے اسماعیل نو مکہ مکرمہ اندر آباد کر چھڑیا ہے۔ بنو جرہم قبیلے دے لوگ مکہ مکرمہ اندر آبادیت جناب آباد کر دینے مکہ مکرمہ نو۔ بنو جرہم دے قبیلے وچوں حضرت اسماعیل علیہ السلام دی شادی ہو جاندی ہے نا۔ ہن جناب اللہ اکبر اللہ اللہ اے جناب بی بی ہاجرہ پیارے اسماعیل علیہ السلام دی والدہ ماجدہ وفات پا جاندیاں نے نا۔ اللہ اکبر اللہ اللہ ہن جناب حضرت اسماعیل علیہ السلام کہ انہاں دی بیوی جڑی ہے اللہ اکبر اللہ اللہ وہ جناب اوتھے وسن لگ جاندیاں نے۔ ادھروں جناب اس طرح اللہ والا نقشہ بیان کردا ہے کہندے ہاجرہ ٹر گئی دنیا سفر مکایا نو جناب ہاجرہ ٹر گئی دنیا سفر مکایا نو پت پیچھے بسن چاہیے حضرت خلیل کدرے سال چھمائی دیکھ جان آگے او بھول دینائی ایک واری آئے اسماعیل گرنائی ماری آواز بیٹے تائیں او نہیں سی کرے اگوں آیا جواب سی تا پاک خلیل اگوں کیتا خطاب سی کدھر نو گیا ہویا ہے دل بیتاب سی دین دیئے جواب حضرت تائیں وے سانو نہیں پتا کدھرے کھجڑ ہو رہے آئے خبرے او کیڑے پاسے شکار نو گے آئے وے سانو نہیں پتا کدھرے کھجڑ ہو رہے آئے خبرے او کیڑے پاسے شکار نو گے آئے تا حضرت فرمایا حال تساں دا کے آئے فرمایا بتاؤ میرے تائیں بیوی نہ شکریہ نہ کہندی او بابا ساڈا کوئی حال نہیں چجدا نتی کنالی نال ٹوٹا پیا وجدا جے مل جائے شکار ساڈا پیٹ رجدا نہیں تے فاقہ ساڈے تائیں نہ شکری دے الفاظ بولے نے ہن ٹرن لگے تے حضرت پاک فرمایا میرا سلام دیمی اسماعیل جاں گھر آیا ردی چکاٹ بوا ونگا کیوں لایا بدلو چکاٹ اپنی تائیں شام جا ہوئی آیا حضرت زبی سی گھروں خوشبو آوے دماغ صحیح سی کہندے ایمی لگ دے آیا جن کوئی جی سی بیوی نے آہو کے آسائیں ایک گورا جیا بابا داڑی لال گھنا تھی باروں آوازاں مارے اچھی صدا تھی نہ کیا او گھر نائی بولی حیاتی کہندہ سی گیا کیڑی جائیں گیا شکار میں جواب سنایا ساری داستان سنا رہی ہے بھی حضرت اسماعیل علیہ السلام نو اللہ اللہ نے گیا شکار میں جواب سنایا گردہ بھی حال پچھے ہوئی بتایا جاندی باریوں نے مینو آنکھ سنایا چنگی چکاٹ تیری نائی تاکھن لگا اسماعیل سہارا سی بے نصیب میرا او باپ پیارا سی آکھن لگا اسماعیل سہارا سی بے نصیب میرا او باپ پیارا سی رب دا خلیل جدا مرتبہ بھارا سی او تیری زبان چنگی نائی ونگی چکاٹ کہہ کے تینوں کڑھا گیا
دنگی چکاٹ کہہ کے حکم لگا دیا بوا خراب بدل دیو فرما گیا تمہیں چکاٹ تینوں گھروں کڑا گیا نکل جا کھی دسی نائی الغرض حضرت اسماعیل علیہ السلام نے ہن جناب اپنے جناب اس بیوی نو اللہ اکبر طلاق دے چھوڑیے ایک اور نکاح کیتا رب دے پیارے سال تو پیچھے پھرے او بابا جی نے مارے آن کے ویکھے پت دے محل چبارے ماری آواز بیٹے تائیں اسماعیل اسماعیل پکاریا آواز محبت گھر پہنچی پیاریا اوتے نہیں گھر حضرت جی گئے ہوئے شکاریا تسی رکھو تشریف آمن تائیں بڑی تمیز دے نال حضرت ابراہیم علیہ السلام نو بٹھایا ہے گردہ بیال جدوں حضرت پچھایا بڑا ہی چنگا حضرت بی بی فرمایا رب دا شکر او دا کرم سوایا کہندی تکلیف سانو نائی لوکی کھاون انوج اسی گوشت اڑان دے رب دے سان گنتی وچ نہیں آم دے پڑھ دے نمازاں سجدے سیس جھکام دے بڑا احسان اللہ سائیں آخری باتاں کر دینے حضرت ابراہیم علیہ السلام نصیحت کر دینے بھئی گلاں باتاں کر کے ٹرن لگا پرامنا اسماعیل تائیں میرا سلام پہنچامنا بھئی گلاں باتاں کر کے ٹرن لگا پرامنا اسماعیل تائیں سلام میرا پہنچامنا کہہ دینی ہننا چکاٹ بدلامنا چنگی چکاٹ بدلی نائی ربنا تقبل منا انك انت السميع العليم